میرے دوستو باپ دا کی مقام ہے، باپ دی کی شان ہے۔ امہات المومنین سارے مومنہ دی ماں حضرت فقیحہ عالمہ سیدہ طاہرہ عابدہ فقیحہ امہات المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث نو روایت فرما دیا نے قالت جاء رجلا الى النبی صلی اللہ علیہ وسلم، آپ فرما دیا نے ایک نوجوان میرے آقا دی بارگاہ اندر آیا۔ مدینہ ایک نوجوان میری سرکار دی بارگاہ تے آیا تے کلا نہیں سی، او دنال ایک بڑی وڈیری گردن جھکی ہوئی، ہاتھ تے لنگوری پکڑی اور سفید داڑھی والے بزرگ سن۔ اس وقت میرے آقا دی بارگاہ تے آئے نا تے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے جس وقت دیکھیا تے صحابی نو آکھیا قال یا فلانو، بولو تے صحیح شیرہ دے سبحان اللہ تو یہ کہندے ہو ہاں تے سرکار دا فرمان ہے، یہ فرمان ہے جڑے آج تو 1500 سال پہلے میرے آقا دی زبان مبارک تو نکلے، 1450 سال پہلے میرے لجپال نبی دی زبان تو لفظ اوریجنل لفظ عربی والے تھوڑے سامنے میں پڑھنا، قال یا فلان، میری سرکار نے فرمایا اے میرے غلام ایک کون ہے، یہ جڑا تیرے نال بزرگ ہے نا ایک کون ہے؟ تے صحابی نے جدوں سنیا نا تے اگو جواب کی دینے قال یا ابی، قال یا ابی، جڑے بندے عربی سمجھتے ہیں میرے آقا یہ کوئی اور نہیں میرے والد گرامی نے، میرے والد گرامی نے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی اگر تیرا باپ ہے نا میں محمد تینوں 4 گلاں دسنا، کنیا گلاں؟ 4 گلاں دسنا، انہاں 4 گلاں تے عمل کرنا تیرا کام میں، رب کو لو جنت لے کے دینا میں محمد دا کام میں، رب کو لو جنت لے کے دینا میں محمد دا کام میں۔ گلاں 4 سناواں؟ کہہ دو سبحان اللہ، کڑی وال نہیں ویکھنا میرے وال ویکھنا، کہہ دو سبحان اللہ۔ اے تہاڈا سبحان اللہ کیا جڑا نا انشاءاللہ ایتھے بھی قبول ہے تے جنہ دے والدین دنیا تو چلے گئے ہیں انہاں دیاں بھی روحاں انشاءاللہ راضی ہو رہی ہیں، ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ میرے آقا نے فرمایا میں محمد تینوں 4 گلاں دسنا، انہاں 4 گلاں تے عمل کرنا تیرا کام میں، رب کو لو جنت لے کے دینا میں محمد دا کام ہے، میں محمد دا کام میں۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی پہلی گل اگر زندگی دے اندر ایسا وقت آوے ایسا ویلا آوے کہ باپ دے نال تو سفر کردہ ہوئے، والد گرامی دے نال کردے رہا ہوئے، سفر کردہ ہوئے، تے یاد رکھنا ہے وَلَا تَمْشِي أَمَامَهُ، باپ نال سفر کر دیا کدے بھی اپنا پیر اپنے باپ دے پیر تو اگے نہیں رکھنا، اپنا پیر اپنے باپ دے پیر تو اگے نہیں رکھنا۔ میرے کریم آقا نے گویا درس اس امت نو دیتا، او میرے صحابی او مردہ مر جائیں لیکن ساری زندگی کدے باپ نو پشت نہ کری، کدے باپ نو کنڈ نہ کری، کدے باپ نو پچھا نہ کری۔ میرے دوستو میرے کریم آقا نے فرمایا اے میرے صحابی دوسری کا لے وے وَلَا تَجْلِسْ قَبْلَهُ وَلَا تَجْلِسْ قَبْلَهُ، فرمایا اپنے باپ دے نال کسے محفل تے جانا ہوئے، کسے ایسی جگہ تے، کسے محفل تے، کسے مجلس تے، کسے اکٹھ تے باپ نہ تو جاویں، تیرا باپ بھی کھڑا ہوئے تم ہی کھڑا ہوئے، باپ بھی کھڑا ہوئے تم ہی کھڑا ہوئے۔ لا تجلس قبلہ، اپنے باپ تو پہلے نہیں بیٹھنا، اپنے باپ تو پہلے نہیں بیٹھنا۔ اور درس دیتا کہ بزرگاں تو پہلے بیٹھنا بے ادبی ہے، بزرگاں تو پہلے بیٹھنا بے ادبی ہے۔ جو سفر لوگ کی کر دینے بساں دے اندر اگر کوئی بزرگ نظر آوے آپ ہی کھڑیاں ہو کہ انہوں جگہ دینا کی دی سنت ہے
میرے آقا دے صحابہ دی سنت ہے. کی سنت ہے؟ میرے آقا دے صحابہ دی سنت ہے. پھر میری سرکار نے فرمایا لا تجلس قبلہ، کدے بھی اپنے باپ تو پہلے بیٹھنا نہیں. پھر میری سرکار نے فرمایا وَلَا تَدْعُ بِاسْمِهِ، میرے صحابی ساری زندگی کدے بھی باپ دا نام لے کے نہیں بلانا، اپنے باپ دا نام لے کے نہیں بلانا. صحابہ نے عرض کی تھی سونیا چوتھی گل، میری سرکار نے فرمایا وَلَا تَسْتَسِبَّ لَهُ، میرے غلام کدے بھی اپنے باپ نو گالی نہیں دینی، اپنے باپ نو گالی نہیں. اچھا ایک گالی جی تو صحابی نے سنی نا، کہ صحابی حیران ہو کر دے سونیا کیا کوئی ایسا بھی بدبخت ہے جڑا باپ نو گالی دے، جڑا اپنے باپ نو گالی دے؟ تو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے سبق سن لو. میرے کریم آقا نے فرمایا صحابہ نہیں، کوئی اپنے باپ نو گالی نہیں دے گا، لیکن یاد رکھو جدوں کوئی کسے دے ماں باپ نو گالی دے بدلے بچ وہ تیرے ماں باپ نو گالی دے، بدلے بچ وہ تیرے ماں باپ نو گالی دے، بہتر ہے کہ نہ تسی کسے دے ماں باپ نو گالی دو نہ کوئی تواڈے ماں باپ نو، نہ تسی کسے دے ماں باپ نو گالی دو نہ کوئی تواڈے ماں باپ نو گالی دو. میرے دوستو باپ دی شان کافی ذخیرہ حدیثاں دا میرے کول موجود ہے، لیکن وقت کول اتنا وقت دے دامن اندر اتنی وسعت نہیں کہ میں سارا پڑھ لواں. لیکن میرے دوستو میں کریم آقا دیا چند حدیثاں اختصار دینا تلاوت کردہ جاواں. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، امام مسلم امام بخاری شیخان نے اس حدیث کو روایت فرمایا، میرے کریم آقا نے ارشاد فرمایا کدے دی پتر باپ دا حق ادا نہیں کر سکدا، باپ دا حق ادا نہیں کر سکدا، باپ دا حق ادا نہیں کر سکدا. میرے آقا نے فرمایا تو تک کہ اگر باپ غلام ہوئے تے باپ نو خرید کے آزاد کر دے وے، ساری زندگی باپ کی جگہ مزدوری کردہ رہے، پھر بھی باپ دا حق ادا نہیں کر سکتا، باپ دا حق پھر بھی ادا نہیں کر سکتا. میرے دوست میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا سونے یہاں اگر ماں باپ دنیا تو چلے جاون، آقا کوئی ایسا طریقہ کہ ماں باپ دینا کو رشتہ قائم ہو سکے، صلہ رحمی قائم ہو سکے؟ امام غزالی نے کی میں سعادت دے اندر اس حدیث کو نقل فرمایا. حضرت عبداللہ ابن مسعود نے اس حدیث کو روایت کیتا، میرے لجپال نبی نے ارشاد فرمایا میرے صحابہ ماں باپ دے دنیا تو جہاں تو بعد انہاں واسطے دعائے استغفار کرنی، انہاں واسطے دعائے استغفار کرنی ہے، انہاں واسطے دعائے خیر کرنی ہے. فرمایا اگر ماں چلی جاوے ماں دیا سہیلیاں دے نال حسن سلوک کرنا ہے، اپنی خالہ نال حسن سلوک کرنا ہے. فرمایا باپ چلا جائے باپ دیا یارہ نال پیار کرنا ہے، انہاں دے باپ دے کیتے وعدے تے ماں دے کیتے وعدے تو سا دنیا تے پورے کرنے نے. صحابہ نے عرض کی تھی سونیا کیا اے میرے ماں باپ ثواب ملے گا؟ میرے کریم آقا نے ارشاد فرمایا اے میرے صحابہ تسی دنیا تے اے عمل کرو گے رب ذوالجلال قبر اندر ایدہ عجر توڑے ماں باپ نو عطا کرے گا. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اور عبداللہ ابن عمر دو صحابہ، حضرت عبداللہ ابن عمر اور حضرت عبداللہ ابن مسعود دونوں سفر کر رہے ہیں، اور حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اور عبداللہ ابن عمر یہ جو سفر کر دے سن تے دو سواریاں نال ہوندیاں سن، ایک گدے دی سواری تے نال اونٹ دی سواری. یہ جو سفر جلدی کرنا ہوندا سی تے گدے تے بیٹھ جاندے سن، تے سفر اگر آرام نال جانا ہوندا سی تے اونٹ تے سواری فرماندے سن. اچانک سامنے نا ایک پینڈو دیہاتی بندہ آ گیا تے حضرت عبداللہ ابن عمر او جنائیں او حضور تے صحابی نے کہ اس امت وچ سب کو زیادہ حدیثاں دا ذخیرہ دوسرے نمبر تے حضرت ابو ہریرہ تو بعد سب کو زیادہ اس امت نو سرکار تے فرمان دین والے حضرت عبداللہ ابن عمر.
جنہاں نے پڑھیا کہ تو مدینے دے مصطفیٰ سرکار مدینہ کو لو پڑھیا سارا دین. جس وقت آپ اترے نا آپ نے وہ سامنے بندے نو بیکھیا تے سواری تو تھلے اترے سواری تو تھلے اترے تے سواری تو تھلے اتر کے پتہ کی کیتا بندہ جڑا سامنے سادیاں کپڑیاں دے اندر پیری جتی کوئی نہیں لباس پھٹیا پرانا چہرہ گرد لود آپ نے کی کیتا اپنی دستار اتاری تے دستار اتار کے او دے اتے سر تے پائی تے منہ صاف کر کے انہوں نے سواری تے بٹھایا. تو جس وقت سواری تے بٹھایا تو کول آپ تے غلام سن کہہ لگے حضرت یہ تے کمال کیتا جے انہاں لوکاں نال تے سلام لینا ہی پڑا ہے تو تساں دے حد کر چھڑیے تسی سواری تو تھلے اترے ہو اور انہم یردون یسیرون یہ لوگ تے چھوٹی جی عطا نہ خوش ہو جاندے نے لیکن حضرت تساں تے کمال کیتا ہے تسی سواری تو تھلے اترے ہو اپنی دستار اتار کے سیتے پائیے اور پھر اپنی سواری تے انہوں سوار کیتا ہے خود پیدل چلنا شروع کر دیتا ہے. آپ مجھے تو گالے سونی نہ تے رو پہ کہہ لگے یار جدو نے میں نے سامنے بیکھیا تے میں نے اپنے آقا دا فرمان یاد آ گیا ہے میں نے سرکار دا فرمان یاد آ گیا ہے. میرے آقا نے فرمایا سی اگر باپ دے دنیا تو جان تو بعد اگر باپ نے وفا کرن دا کوئی مزہ لینا ہوئے صلہ رحمی دا اجر لینا ہوئے تے باپ دیاں یارہ نال پیار کرنا ہے باپ دیاں یارہ نال پیار کرنا ہے. اے جڑے بندہ سامنے آیا ہے نا جڑا سادہ تو کہہ رہے ہیں یہ کوئی اور نہیں میرے پاپا حضرت عمر فاروق دا یار سی حضرت عمر فاروق دا یار سی اس واسطے میں دی تعظیم کیتی ہے. میرے دوستو باپ دی شان باپ دا مقام اس تو زیادہ میں کی بیان کروں. میرے دوستو باپ دی شان کسے پوچھنی ہے کہ حضرت امام زین العابدین نو پوچھ لوے باپ دی شان پوچھنی ہے تو میرے دوستو کربلا والی حضرت 5 سال دی سکینہ کلوں کوئی باپ دی شان پوچھ لے کہ جس طرح میرے دوستو آخری جملے میری تقریر دے ذرا توجہ نہ سنے آجے میرے مسلمان بھائیو اس وقت آخری دن 10 اپنے محرم الحرام دا دینے تو میرے دوستو میرے لجپال امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنی بہن حضرت زینب بن وصیت کر دینے پہ فرمایا میری بیٹی سکینہ دا خیال رکھنا ہے پردے دا خیال رکھنا ہے میری بیٹی دا اپنا پیار کرنا ہے میری بیٹی نو میں بڑے نازہ نال پالے آئے بڑے بکتا اپنے بڑے نازہ دے نال بڑی محبت نال پالے آئے میری بیٹی نو میں کری تتی ہوا نیان دینی میری بیٹی نال پیار کرنا ہے تو میرے آقا نے فرمایا میرے آقا حسین نے فرمایا اے یاد رکھیں شام نو میری بیٹی یتیم کہلائے گی میری بیٹی یتیم کہلائے گی تو میرے دو تو ننی سکینہ 5 سال دی میرے پاک حسین دے کول کھڑی میرے امام علی مقام دی بارگاہ تے ہاتھ بن کر دیئے نے ابا جان دسو تے صحیح یتیم کون ہوندے ابا دسو یتیم کون ہوندے تے میرے دوستو میرے پاک حسین جس وقت بچی دی معصوم زبان تو سوال سنیا تے کہنے والا کہندے آنکھوں سے خوب بہا کے کہنے لگی یہ تشنہ کام بدلا ہے آج کا دن آئے گی کیسی شام فرما دیجئے مجھے ابا یتیمی ہے کس کا نام فرما دیجئے مجھے ابا یتیمی ہے کس کا نام آنکھوں سے خوب بہا کے کہنے لگے امام مت پوچھ بیٹا یہ مصیبت کتنی عظیم ہے مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے 21,000 لشکر میرے پاک امام دے سامنے میں تے میرے پاک امام جس وقت لشکر دے سامنے گئے نا تے ابن سعد نو کہہ لگے میرے دوستو شمت نو کہہ لگے او جڑے میں نو جان دے ہو جڑے نہیں جان دے او بھی سن لو میں مومنہ دا امیرہ سنیا دا پیرہ تے میں شبیرہ مومنہ دا امیرہ سنیا دا پیرہ تے میں شبیرہ تے آپ نے فرمایا پاوے پتر رسول دنا سمجھو میں مسلمان
ضرور سید ہاں پردیسیا نلے وطن کولو بہت دور ہاں پرواہ نہیں مینو زخماں دی پرواہ نہیں مینو زخماں دی ایک حکم کلو مجبورا میرے نال نے او پردہ کیتا جنہ تو سورج نے میرے نال نے او مستورا میرے نال نے او مستورا میرے پاک حسین نے جس وقت جملے کہے نا آپ نے گھوڑے نو اس طرح جس طرح اڈی ماری ٹورن لگے گھوڑا نہیں پہ ٹردہ جڑے جملے واسطے میں تو انہوں اس پاسے لے کے گیا ماں وہ جملہ ہونا لگا ہے تاریخ کربلا میں لکھی ہے کہ جس وقت میرے پاک حسین گھوڑے نو ٹور دے نے تے گھوڑا ٹردہ کوئی نہیں میرے پاک حسین گھوڑے نو مخاطب کر کے کہندے نے میں جاننا ماں تو 3 دن دا پیاسا ہے فرما دینے میں جاننا ماں تو 3 دن دا پیاسا ہے 3 دن دا بکھا ہے میں نے پتا ہے لیکن بیکھنا میرا آخری پرچہ رہ گیا ہے میرا آخری پرچہ خراب نہ کر آج دا دن میرا ساتھ ضرور دے تے گھوڑے نے جس وقت میرے پاک حسین دے کلام نو سنیا تے میرے دوست اپنی زبان حال دے نال اس طرح پیچھے بیک دے تے آپ کی دستار دا شملہ اس طرح تھلے نو کر کے تے کہندہ زبان حال دے اندر اے حسین میری وفات شک نہ کرو میری وفات شک نہ کرو ذرا میرے حالات تے بیکھو نا میری مجبوری تے بیکھو نا جو ہی میرے پاک حسین تھلے بیکھیا نا 5 سال دی سکینہ گھوڑے دے اگلے پیر پھڑ کے تے بیٹھی ہوئی ہے تے زارو قطار رو رہی ہے تے زارو قطار رو دیا کہہ دی کہ ابا تھلے آ جاؤ ابا تھلے آ جاؤ علی اکبر گیا سی پانی لین واپس نہیں آیا ابا علی اکبر گیا سی پانی لین واپس نہیں آیا چاچا عباس گیا سی پانی لین واپس نہیں آیا اس وقت میں نو پانی نہیں چاہی دا میں نو ٹوڑا سایہ چاہی دا ہے ٹوڑا سایہ چاہی دا ہے او باپ دا سایہ بڑا عظیم ہوتا جے یارو اس مجمع دے اندر میرے کچھ بزرگ رو رہے نے میرے نوجوان رو رہے نے کدی انہا بزرگاں نو پوچھ کے دیکھو نوجواناں نو پوچھ کے دیکھو باپ دا سایہ کتنا عظیم ہے باپ دا سایہ کتنا اپنے قدیاں دے اپنی ماں دا جنازہ اٹھایا ہے اپنے باپ دا جنازہ اٹھایا ہے کدی انہوں پوچھ کے بیکھیا جے کہ بابا کدی ابا یاد آئے کدی ماں یاد آ گئی اگر انہیں باپ دی خدمت کی تھی ہوندی ہوئی تھی ویکھیا جے پھر او دے آنسو اور باپ دی محبت ور کی گفتگو ویکھیا اس واسطے خدا را جس وقت میرے مصطفیٰ کریم دے غلاموں آپ نے بیٹی ول ویکھیا تے تھلے اتر گئے امتحان تو بعد ایک امتحان آپ نے بیٹی نو 5 سال دی سکینہ نو گلے نہ لگایا اور پیشانی چم کے فرمایا دیئے میری دیئے میری بیٹی آج دا دن میں نو نہ رو بیٹا آج دا دن میں نو نہ روگ تے رو کے سکینہ کہن دی ابا جی اگر میری زبان تو لفظ نکل جا سی تسی فوری پورا کر دیں دے تو آج میں ممتا پہ کرنی ہے رک دے کیوں لیں تے میرے دوست آپ فرما دینے بیٹا آج زاویے بدل گئے نے آج قانون بدل گئے نے بیٹا او مدینہ سی او مکہ دیا فضا مسل بیٹا اے کربلا دی سرزمین تے آپ کہن دیا نے ابا اگر جانا ضروری ہے تے پھر اے میں نو دسو واپس آؤ گے فرماتے نے باپ سیدھا وعدہ بیٹا میں نہیں کردہ
تے آپ کہنے نے ابا میری تے عادت ہے میں تے توڑے سینے تے سر رکھا تے پھر میں نو نیند آندی ہے توڑے بغیر تے میں نو نیند کوئی نہیں ہوندی تے علی اصغر اپنی امی کو سوندے تے میں توڑے سینے تے سر رکھ کے سونے میرے پاک حسین فرما دینے بیٹا ہون زاویے بدل گئے لے بیٹا قانون بدل گئے لے بیٹا ہون طریقے بدل گئے لے آج تو بعد تو ماں دے کول سو جائی تے میں علی اصغر دے رات ایک کربلا تے سہرا تے سواں گا میرے دوست کسے باپ دی شان پوچھنی ہے تے حضرت سکینہ نے پوچھے باپ دی شان پوچھنی ہے تے اسیر کربلا امام زین العابدین نے پوچھے آپ جدو کربلا دے واقعے تو بعد پانی پین لگ دے سن پانی دے پیالے دے اندر آپ دے پانی تو زیادہ آنسو ڈگ پہندے سن لوگ کہتے سن حضور اتنا روتے کیوں ہو حضور اور تے پانی دی بھی قلت نہیں ہزارہ آپ دے مریدین آپ دی خدمت کرنواتے آپ کہنے لوگوں جدو پانی بیکنا ہوا اپنے بابا دی پیاس یاد آن دیئے جدو کھانا بیکنا ہوا اپنے بابا دی بھوک یاد آن دیئے اور دوستو ماں باپ بڑا انمول تحفہ جی اس مجمع دے اندر جنہ دے ماں باپ دنیا تے ہے نے انہ دی خدمت کریا کرو خدا دی عزت دی قسم ہے اتنی جلدی کوئی رشتہ نہیں جے مندہ جتنی جلدی ماں باپ مر جاندے جے اے بڑا عظیم رشتہ جے میں ایک پیغام ضرور دواں گا میرے دوستوں میں اے نہیں کہندہ دادا صاحب نہ جاؤ میں اے نہیں کہندہ امام علی الحق علیہ رحمہ دی بارگاہ تے نہ جاؤ میں اے نہیں کہندہ پھر مہر شاہ دے دربار تے نہ جاؤ ضرور جایا کرو بزرگاں دیاں درباراں تے جان دے نال دعاواں بڑی جلدی قبول ہوندیاں نے لیکن میں سوال کرنا اس نوجوان کو لوں جدے ماں باپ دنیا تو چلے گئے لے جدی ماں دنیا تو چلی گئی باپ دنیا تو چلا گیا میں انہیں پوچھنا چاہنا او دستے صحیح تیری ماں دی قبر تو وڈا تیرے باپ دی قبر تو وڈا کدا مزار ہے او کدا مزار ہے اور ماں باپ دے میرے دوستو بزرگاں دے کول جان تو پہلے ماں باپ دی قبر دی زیارت کریا کرو ماں باپ دی قبرہ تے حاضری دیا کرو میں سرکار دا بیان پڑھا میرے کریم آقا نے فرمایا جڑا بندہ جمعے والے دن اپنے ماں باپ دی قبر دی زیارت کردہ ہے میرے کریم آقا نے ارشاد فرمایا حجت مبرورہ اللہ تعالی مقبول حج دا ثواب آتا فرمایا مقبول حج دا ثواب آتا بزرگاں کل جان تو پہلے ماں باپ دی قبر تے حاضری دیا کرو آج جدو جانا ہے تو نال اپنے بیٹے نو لے کے جانا ہے نال اپنے بیٹے نو نال لے کے جانا ہے اور جا کے دسنا ہے باپ دے سرانے والے پاسے کھڑے جا پتر اے تیرے دادے دا مزار ہے پتر اے تیری دادی دا مزار ہے دسنا ہے اے میری ماں دی قبر ہے اے میرے باپ دی قبر ہے پھر اوتے آنسو بھی بہانے نے استغفار بھی پڑھنی ہے کریم آقا تے درود و سلام بھی پڑھنا ہے پھر دعا کرنی ہے آج تو اس طریقے نال اپنی اولاد دی تربیت کریں گا تو مر جائیں گا تیری اولاد بھی انجی تیرے پچھے دعا کرے گی علمی آئے لے اور ساڑھے کول درباراں تے جانوات تے ٹائم ہوندہ ہے اسی چار دن بڑی بڑی دور آستانے آتے تر جانے ہیں لیکن ماں باپ بھی قبر تے جمعے والے دن بھی حاضری نہیں دیں دے جمعے والے دن میں اللہ سرکار نے فرمایا ماں باپ اگر رزق دی کمی ہوئے ماں باپ دی قبر تے جا کے دعا کرو اللہ رزق تے دروازے کھول چھڑے گا عمر اندر اللہ فراخی عطا فرما دے گا جدوں بھی جانا ہے پہلے ماں باپ دی قبر تے حاضری دینی ہے پھر کسی بزرگ تے مزار تے جاؤ تے پھر ویکھیا جے پھر بزرگاں تے دربار تے پھر جان دا مزہ ویکھیا جے پھر کس طرح اللہ دے ولی تھوڑے دے خوش ہوندے اللہ دے ولی پھر تھوڑے دے خوش ہونگے اور دعاواں پھر قبول ہونگیاں اس واسطے دوستو زندگی بندے کو ایک ورائی آنی ہے اس واسطے اس زندگی دی اندر چاندے ہو کہ خدا راضی ہو جائے تو پہلے ماں باپ نو راضی کرو اگر ماں باپ راضی نہیں تو سمجھو خدا بھی راضی ہے اگر ماں باپ ناراض نے نہ ٹوڑیاں نمازاں تو انہوں بچا سکتیاں نے نہ ٹوڑا قرآن تو انہوں بچا سکتا ہے نہ صدقہ و خیرات تو انہوں بچا سکتا ہے دنیا دا کوئی بھی نیک عمل اگر ماں باپ ناراض ہو من تُسی کر کے بیک لو میں اپنی ایک گل دا زامنہ اور اپیل نہ نہیں دلیل نہ گل کرنا میرے دوستو یاد رکھو اگر ماں باپ راضی نہیں نا
چاہے وقت دا غوث تے قطب کہلاوے وہ دی بخشش کوئی نہیں، بخشش ہو دی کوئی نہیں. پہلے ماں باپ نو راضی کرے گا پھر پروردگار بھی راضی ہوئے گا. جیو تو ایسے ہر کوئی احترام کرے، مرو تو ایسے دشمن بھی سلام کرے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.